الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم نون نہ کر مان اس زندگی تے نون نہ کر مان اس زندگی تے تیرے ساہ نہیں جسم وچ اڑے رہنے اسرائیل نے جدوں چراٹ ماری پہرے دار تیرے کھڑے دے کھڑے رہنے اے جگیراں تے کوٹھیاں تے مربے اے جگیراں تے کوٹھیاں تے مربے تیرے بینک بیلنس ایتھے پڑے رہنے یونس جنہ لئی پاپڑ ویل داسے یونس جنہ لئی پاپڑ ویل داسے تے اگے جا کے تیرے نڑے لڑے رہنے شین شوق دے نال قرآن پڑھ لے شین شوق دے نال قرآن پڑھ لے شین شوق دے نال قرآن پڑھ لے
تے تیرا چنگیاں نال جام ہو جائے چلو چلی دا ٹل پیا کھڑک دائی کی جانے کس موڑ تے شام ہو جائے سجے ہاتھ وچ ملے امال نامہ سجے ہاتھ وچ ملے امال نامہ تے تیری کامیابی سرے عام ہو جائے ہاتھ اٹھا کے مانگے دعا یونس او ہاتھ اٹھا کے مانگے دعا یونس تے لا الہ تے تیرا اختتام ہو جائے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی شہنشائی یکتائی تنہائی بادشاہی اللہ جل شانہ دی بابرکت ذات دے واسطے ہے جو ساری کائنات دا خالق مالک داتا گنج بخش رنج بخش خزانے عطا کرن والے ہر قسم دے نفع اور نقصان دا مالک بھی میرا اللہ ہے جڑا مستوی عرش الرحمن علی العرش استوى درود و سلام امام الحرمین سید الثقلین آمینہ دلال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر سیدنا جناب محمد الرسول اللہ سب کہو پیار نال محبت دے نال صلی اللہ علیہ وسلم ساتھیوں صاحبوں بزرگوں اللہ پاک دا تھوڑے میرے اتے بڑا احسان عظیم ہے اور بڑے ہی عظمت والے نے بڑے ہی خوش نصیب نے جنہوں اللہ پاک نے اس ظلم اور بربریت دے دور دے اندر اپنے گھر دے اندر آن دا شرف عطا فرمائے اور بڑے ہی خوش نصیب نے جنہوں رب العزت نے حضرت مولانا قاری محمد احسان اللہ ساکی صاحب دے پیچھے نماز تراویح ادا کرن دی توفیق عطا فرمائی ورنہ جو حالات نے انہوں بار بار دہران دے اندر یہ کوئی بڑی اچھی بات نہیں اگر سانو اللہ دا ڈر ہوندا اگر ساڈے دل دے اندر اللہ دا خوف ہوندا تو میں برملا کہاں گا قسم کھا کے کہاں گا میری اج دی دعوت نو میرے اج دی اس خطاب نو بڑے درد دل نہ سماعت کرے اج اگر ساڈے سینیاں دے اندر اللہ دا ڈر ہوندا خوف ہوندا اے حالات نہ ہوندے بھئی سجنا ان سپیکر نو چھیڑنا نہیں بڑی مہربانی اللہ تینو جزائے خیر دے اللہ تیری جوانی دے اندر برکت عطا فرمائے ساری دنیا نے ویکھے ہے رمضان تو پہلے کرونا دا عذاب آیا اسی ٹس تو مس نہیں ہوئے ساری دنیا دی معیشت برباد ہو گئی اس عذاب دے نال لیکن ساڈے جسم دے اندر جوں تک بھی رینگی نہیں اگر رینگی ہوئے تے آ حالات ہوئے جڑے مساجد دے اندر رمضان دے مہینے دے اندر اللہ دی قسم میں تانو تشریح نہیں کردا میری کی اوقات ہے میں بڑا گنہگار جہا بندہ ہاں سیاکار میں تواڈے نالوں بھی گناہگار ہاں میں دعوے نال بات کہنا لیکن دل نو بڑی تکلیف ہوندی ہے بڑا دکھ ہوندا ہے کہ اسی اگر اس مہینے دے اندر بھی رب دے نال تعلق نہیں جوڑنا تو پتہ نہیں کیڑا دن ہے ساڈے کول جدوں اسی اپنے رب نو منائیے کرونا ختم ہویا ساری دنیا نے ویکھیا پاکستان دے اندر سیلاب آ گیا ادھا پاکستان رڑ گیا ہے فصلاں تباہ ہو گئیاں پیاز اتنا مہنگا ہو گیا پر لگ گئے انہاں شہواں
معیشت غرق ہو گئی پھر بھی اسی ٹس تو مس ہوئے نہیں۔ میں اج کوئی بڑی پرجوش تقریر نہیں کرنی، والہانہ خطاب انشاءاللہ خطبہ کرن گے۔ میں بھی تھکیا بیٹھا ہوں تقریراں کر کے، اور تسی بھی تھکے ہو قرآن اور حدیث دیاں محفل اٹینڈ کر کے سن کے، لیکن جیڑی گل کراں گا اللہ سونے تو قبول کر لئی، ریا کاری تو محفوظ فرما کے۔ یعنی اس تو بعد سیلاب آیا، اسی ٹس تو مس نہیں ہوئے۔ تھوڑے دن پہلے حالے رمضان شروع نہیں ہویا، اس قسم دا زبردست زلزلہ آیا، پورے ملک نو ہلا کے رکھ دیتا، بنیاداں ہل گئی۔ ایسے شدت دا زلزلہ شام دے اندر اور ترکی دے اندر آیا، نیست و نبود ہو گئی ہر شے۔ میں شکر گزار ہاں اس مسجد دے امام حضرت مولانا احسان اللہ ساکی صاحب اور اپنے بڑے ہی مشفق بھائی، میرے بڑے پیارے بھائی نے، میں انہاں دی بڑی عزت کرنا احترام کرنا، بھائی محمد خالد صاحب، اللہ انہاں دی زندگی دے اندر برکتاں عنایت فرمائے۔ یہ بڑا پیار کرتے ہیں، محبت کرتے ہیں انہاں دے دیگر رفقا احباب جماعت، جنہوں نے اس دور کے اندر قرآن دی محفل نو چار چند لائے نے سجایا، کوشش کی، محنت کی، کاوش کی۔ اللہ اج دا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ پل صراط تو سب نو کامیابیاں عطا فرما دے۔ یعنی زلزلہ آیا، اسی پھر بھی تھوڑے جے بھی نہیں ہلے، چست نہیں ہوئے۔ اگر رمضان شروع ہو گیا، جڑے زمیندار نے بھاویں چھوٹے نے وڈے نے، میں بھی زمیندارہ کرنا، ساری دنیا نے ویکھیا ہے بارش تھوڑی پئی ہے تے گڑے زیادہ پے نے، پکیاں فصلاں دے اوتے فصلاں غرق ہو گئیاں، کڑک دی پیداوار پکی فصل دے اوتے گڑے پے، جتے 50 من کلے دی فصل سی 30 من باقی رہ گئی، کتے 10 من رہ گئی، نیست و نبود ہو گئی، ہر شے ختم ہو گئی۔ پھر بھی اسی ٹس تو مس نہیں ہوئے۔ تھوڑا جے اگے آئیے، ایک ہفتے دے اندر ملک پاکستان دے اندر ایک ایسا کٹیا قسم دی جرت ہوئی، پھر بھی اسی ٹس تو مس نہیں ہوئے۔ تواڈے فیصل آباد دی سرزمین دے اتے ایک کٹیا قسم دی عورت نے نبوت دا دعویٰ کیتا، اپنے آپ نو رسول اور پیغمبر ہونے دا دعویٰ کیتا۔ نہ زمین ہلی، نہ آسمان پھٹیا، نہ ساڈے جسم دے اندر کوئی تبدیلی آئی، نہ اسی تھوڑا جا اسلام واسطے ایک قدم اگے بڑھایا۔ یعنی اسی ایسی قوم ہاں کہ جب تک اللہ دا بہت بڑا عذاب نہ آ جائے اونی دیر تک اسی نصیحت پڑھن والے لوگ بھائیو غصہ نہ کرے آجے۔ اللہ دی قسم ہے میں تواڈے نالوں بھی کمزور ہاں، میں تواڈے نالوں بھی سیاکار ہاں، لیکن میرا یہ اللہ پاک نے میری یہ ڈیوٹی لائی ہے کہ میں جگہ جگہ دے اوتے یہ گل کراں۔ تواڈا اپنا پیشہ ہے، میرا اپنا پیشہ ہے، یہ ساڈا پیشہ ہے بھائی گل کرنی ہے ہو جی۔ یہ اللہ نے ساڈیاں ڈیوٹیاں لائیاں نے، اسی مجبور ہاں، گنہگار سیاکار ضرور ہاں، لیکن اللہ دی رحمت تو کدی بھی اسی نا امید ہوئے اور ہونا بھی نہیں چاہیے۔ میں یہ بات تانوں برملا کہنا چاہنا، اس تو بڑا دکھ نہیں کہ ملک پاکستان دے اندر اج کوئی نبوت دا دعویٰ کرے اور مسلمان خاموش اپنے گھراں دے اندر بیٹھے رہن، تماشا ویکھن۔ اور میرے آقا انعامدار نے آج تو 1450 سال پہلے اپنی پیاری نبوت والی زبان جو فرمایا سی، سلاسون کذابون دجالون، میری امت دے اندر 30 دے قریب ایسے دجال آن گے جڑے جھوٹے نبوت دے دعوے کرن گے۔ اس گھٹیا قسم دی عورت نے بھی بکواس کی تھی، حالانکہ میرے مصطفیٰ نے فرمایا میں نبوت کے دروازے نو بند کر کے آیا ہاں، میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تو عمر ہوندا، لیکن عمر بھی نبی بن سکدا نہیں، ایتھے تے نبیاں دی مجال نہیں۔ اللہ اللہ اللہ، حالے صدمے دے وچوں میں نہیں نکلیا۔ میرے شاہکوٹ شہر دے اندر ایک ایسا حادثہ ہویا، دل ہل گیا، اللہ دی قسم بڑا پریشان ہے، 2 دن ہو گئے نے، دل نہیں کرتا کوئی چیز گاڑ لو۔
یہ دنیا داری دی حیثیت اور اتھارٹی میری نظر دے اندر بالکل ختم ہو چکی. بندہ وقت دے نال اپنی زندگی دے اندر چینجنگ لے آਉਂਦਾ ہے, نکھار لے آਉਂਦਾ ہے, چاہیے. ہن اسی اس عمر نو پہنچ گئے ہاں کہ جس بندے دی 40 سال عمر ہو جائے انہوں چاہیے کہ وہ سمجھے کہ میرا اوور ٹائم چل رہا. کی چل رہا بھائی؟ اوور ٹائم چل رہا. یہ میں گل بالکل ببانگے دوہل کہاں گا. میرے شاہکوٹ شہر دے اندر ایک واقعہ ہویا. 19 سال دا نوجوان ہے, جماعت الدعوہ دے نال دا تعلق ہے, اہل حدیثاں دی بہت بڑی جماعت ہے. پورا رمضان اس بچے نے لوگاں نو سیریاں تے افطاریاں کروائیاں. شاہکوٹ شہر چوں نکلیا, ایکسیڈنٹ ہویا, اللہ نو پیارا ہو گیا, روح پرواز کر گئی ہے. سبحان اللہ. 19 سال عمر ہے بھائی. یہ ساڈے واسطے عبرت ہے. یہ گل دل چون کٹ دیو کہ 50 سالاں دے 60 دے ہوواں گے تے مراں گے. میں برملا بات کہا گا تواڈے ضمیر نو جھنجھوڑنا چاہنا. انسان دی زندگی دی اینی ک ویلیو ہے, اینی ک بندے دی زندگی ہے کہ بندے نو دنیا تے آن دا تے چند ماہ پہلے پتہ چل جاتا ہے کہ بندہ دنیا تے آ رہا ہے, لیکن جان دا 1 سیکنڈ بھی پہلو کسے نو پتا نہیں. تے جدا پتہ ہے وہ دے پیچھے مر چلے اسی دوڑ کے. تے جدا پتہ ہے 1 منٹ نہیں, اور پتہ ہے 50-60 سال تو بعد آخر قبر ہے, اندھیر کوٹھڑی ہے, جتھے نہ باپ کام آئے گا, نہ ماں کام آئے گی, نہ رشتہ دار کام آن گے, نہ حسن و جمال کام آئے گا, نہ چودھر کام آئے گی, نہ ڈیرے داری کام آئے گی, نہ تیری نوابی کام آئے گی, نہ برادری کام آئے گی, نہ قوم کام آئے گی, نہ تیرا پیسہ دے بینک بیلنس کوٹھیاں مربے جگیرہ کام آن گیا. وہ 1 گز زمین ہوئے گی, چٹا کفن تیرے گل دے اندر ہوئے گا. خدا دی قسمے اس قبر دے اندر نہ کوئی لال ٹین ہوئے گی, اس قبر دے اندر نہ کوئی پکا ہوئے گا, اس قبر دے اندر نہ کوئی اے سی ہوئے گا, اس قبر نو نہ کوئی دروازہ ہوئے گا. اور اگر قبر نو کشادہ کرنا چاہنا ہے, خدا دی قسم کھا کے کہنا, رب دے قرآن نو اپنے سینے نال لا لے, نبی دے فرمان نو اپنے سینے دے نال لا لے, راتاں نو اللہ دے اگے گڑ کھڑا کے, ربا 60 سال 70 سال گزر گئے نے, اللہ میری گناہاں تے رحمت دا قلم پھیر کے اللہ باقی جڑی زندگی ہے مینوں قرآن اور حدیث تے گزارن دیاں توفیقاں عطا فرما دے. اے دعا کریا کرو اللہ دے کولوں. او اجے واقعہ ہویا پرسوں تیرے فیصل آباد شہر دے اندر. پورا فیصل آباد اس بات دا گواہ ہے, میری جماعت دے بڑے عظیم مایا ناز مقرر نے, اور پورا فیصل آباد جاندا قاری محمد شریف شاکر نو. فیصل آباد دے اندر ایک کانفرنس ہویا کرتی سی اللہ مشکل کشا ٹڈی والے دے اندر. وہ دے کنوینئر سن, انہاں دے عزیز کل 22 سال دا نوجوان ہے, 6 ماہ ہوئے نے شادی نو, حافظ قرآن بچہ ہے, تراویحاں دی نماز مکمل کر کے تکمیل قرآن دے موقع تے قرآن سنا کے لوگاں گھروں نکلے ہے, مسجد چوں نکلے ہے, قرآن مکمل کر کے. جویں اسی اج محفل لا کے بیٹھے ہاں, مکو وانے دے قریب گیا ہے, اوتھے حادثہ ہویا ہے تے کل اللہ نو پیارا ہو گیا. عمر کنی ہے 22 سال, تے اسی حالے بھی ٹائیاں ٹا کے بیٹھے ہیں یار. اللہ دی قسم کوئی اس زندگی دا اعتبار نہیں جے. آؤ پھر اللہ دا قرآن پیار دے محبت دے نال سماعت فرمایا جے. امام الانبیاء جناب محمد رسول اللہ, صاحب صدق و صفا جناب محمد رسول اللہ. اللہ پاک نے میرے محبوب پیغمبر تے قرآن نازل فرمایا, واہ قرآن تیری عظمتاں تو قربان جاواں, واہ قرآن تیری شاناں تو قربان جاواں. اللہ پاک نے فرمایا سونے اپنی پیاری زبان چو اعلان کر دے, پیارے اپنی نبوت والی زبان چو اعلان کر دے. اللہ پاک نے فرمایا سونے کہہ دے, اللہ نے فرمایا کل کہہ کے سونے شروع کر گل نو. مالک ارض و سمان نے فرمایا اعلان کر دے. اللہ سونے کیڑیاں چیزاں دا اعلان کراں, رب العالمین نے فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا
तकनतु मिन रहमतिल्लाह। खाल की कायनात ने फरमाया सोने अपनी सच्ची सुच्ची जुबान चो ऐलान कर दे, कायनात के लोगों को कह दे, ना गुनहगारां सियाकारां कह दे, अल्लाह की रहमत बड़ी वसी, अल्लाह बड़ा मेहरबान है, अल्लाह बड़ा गफूर रहीम है, अल्लाह बड़ा शहनशाह अजीम है। ओए आओ सारी जिंदगी गुनाह कर करके थक जाने वाले हो, सारी जिंदगी अल्लाह दियां रहमतां तो मुंह मोड़न वाले हो, अल्लाह के दरवाजे ते आ जाओ। अल्लाह फल्ला अल्लाह जेड़ा 24 घंटे तेनों मैनू इस बात का ऐलान कर रहा है, अल्लाह अरशे बरी तो ओ बंदिया तेनों मैनू कहंदा है, ओए आ जा बंदिया, मैं 70 मावां दे नालों बढ़ के तेरे नाल मुहब्बत करना वा, मैं 70 मावां दे नालों बढ़ के तेरे नाल ज्यादा प्यार करना है। ओए अल्लाह दी कसम, एक मां एक पासे होए, जरा दर्दे दे नाल मेरी गल नू समात करिया जे, दिलां दीयां तख्तियां ते लिख के ले जाया जे, अपने कन्नां दी समात नू तेज करके बैठे जे। मेरे ते तेरे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया, माल की कायनात ने फरमाया सोने कह दे, इन्नल्लाह यगफिरुज़्ज़ुनूब जमीआ इन्नहु हुवल गफूरुर रहीम। खाल की कायनात ने फरमाया मैं गफूर भी हाँ, मैं रहीम भी हाँ, मैं बख्शण वाला हाँ, मैं शहनशाह अजीम हाँ, मैं दाता बख्शणहार हाँ। अल्लाह फल्ला अल्लाह जेड़ा 24 घंटे ऐलान करदा बंदे आ जा मेरे बूहे ते, अद्धी रात दे वेले ऐलान करदा है, जोहर दे वेले ऐलान करदा है, फजर दे वेले ऐलान करदा है, असर दे वेले ऐलान करदा है, शाम दे वेले ऐलान करदा है, इशा दे वेले ऐलान करदा है, तहज्जुद दे वेले ऐलान करदा है। अल्लाह फल्ला अल्लाह बाबा जी ने बड़ी प्यारी तर्जुमानी की थी। अल्लाह कहंदा बंदे तेनू मारा सद मैं आपे सवाली नो देवा दान ना मोड़ा खाली नो, बारा सद मैं आपे सवाली नो देवा दान ना मोड़ा खाली नो, क्यों छड़िया मेरे दरे आली नो कहो ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। ओ बंदे आ जाओ दे बूहे दे उत्ते ओदे दरवाजे दे उत्ते, जेड़ा देन लग्या अल्लाह पाक कमियां नहीं करदा, जेड़ा बख्शण दे लग्या देर नहीं लांदा, तेरे आण दे अंदर देर है, ओदे बख्शण दे अंदर देर कोई नहीं। ओए ओदी रहमत दा दरिया 24 घंटे वगदा है। मैं सदके जावां कुर्बान जावां, जेड़ा अल्लाह तेनू आवाज़ां देंदा है, अल्लाह तेनू पुकारां पुकारदा है, अल्लाह फल्ला अल्लाह आ जाओ ओदे बूहे दे उत्ते, ओ जेड़ा रहमत दे कलम फेरदा है, जेड़ा माफियां दे ऐलान करदा है, जेड़ा बख्शण हारे, जेड़ा गंज बख्शते रंज बख्शे, जेड़ा औलादा देण वाला है, जेड़ा रिज़्क देण वाला है, रोज़ियां देण वाला है। अल्लाह फल्ला अल्लाह जेड़ा पैसे कोई नहीं लैंदा, जेड़ा पैसे कोई नहीं लैंदा, मुफ्तां दे अंदर सेला ला के बैठा है। अल्लाह फल्ला अल्लाह जेड़ा 24 घंटे तेनू अरशे मुअल्ला ते बैठ के कहंदा है आ जा मंग ले जो कुछ चाहना है। तो इदा नहीं, जरा प्यार नाल मुजादाबादी हो कह दियो सुभान अल्लाह। फैसलाबादी एडे ठंडे नहीं, फैसलाबादी बड़े जोश वाले ने, फैसलाबादी बड़े मुहब्बत वाले ने, बड़ा प्यार करते ने। जेड़ा 24 घंटे ऐलान करता है आ जा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, ओ बूए गैरा दे क्यों जाना है, कहो ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह तेरे दर ते आवांगे, अल्लाह मस्जिद दे अंदर आवांगे, अल्लाह मदरसे दे अंदर आवांगे, अल्लाह तेरे कोल रो के मंगांगे, अल्लाह तेरा बुआ खड़कावांगे, अल्लाह तेरे दरवाजे ते डिगांगे, अल्लाह गिड़गड़ा के तेरे कोल मंगांगे, मालिका ता की करेगा। अल्लाह पाक ने फरमाया बंदे आ जा मेरे दरवाजे ते, मेरे मिलन नु लगदा कराया नहीं, ओ मैं कोई दूर महल बनाया नहीं, मेरे मिलन नु लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, पहरेदार भी कोई बैठाया नहीं, कहो लाए
پڑھو لا الہ الا اللہ۔ اللہ پاک دا قرآن کہہ رہے آئے، مالک کی کائنات نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ میں جیڑیاں حدیثاں تانوں سنانیاں نے، جیڑیاں گلاں میں تواڈے نال کرنیاں نے، صحیح مسلم دے اندروں، صحیح البخاری دے اندروں میں دو چار واقعات تواڈے سامنے رکھنا چاہنا وا۔ اللہ اللہ میرے مصطفیٰ دے صحابی نے، انہاں دا نام ہے سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی دے یار نے، میرے نبی دے وفادار نے، کیسے ساتھی نے میرے نبی نے، میں پیار تے محبت دے نال دعوت دینا چاہنا وا۔ میرے نبی دے یار اللہ پاک نے ایسے وکھرے بنائے نے، اوے سونے نے حضور سجدے یار بڑے سونے ہیں۔ میرے نبی دے ایسے یار نے، میرے نبی دے ایسے وفادار نے، میرے نبی نے ایسیاں محبتاں کرنے والے نے، میں پیار تے محبت دے نال کہنا چاہنا وا، ہائے سونے نے حضور سجدے یار بڑے سونے ہیں، او سونے نے حضور سجدے یار بڑے سونے ہیں، او سونے نے او سارے وچوں چار بڑے سونے ہیں، ہے سونے نے حضور سجدے یار بڑے سونے ہیں۔ بھائی راشد ذرا محبت دے نال جملے سماعت کرے آجے۔ اللہ اللہ میں انہاں دے یاراں دے ذکر کرنا چاہنا وا جڑے میرے نبی تو تن من دیاں بازیاں لگان والے نے، نبی دی سنت تو قربان ہون والے نے، نبی دے نال محبت کرن والے نے، نبی نال سچے پیار پان والے نے۔ اللہ اللہ پہلا پہلا آیا اے تے بنیا صدیق ہو، پہلا پہلا آیا ہے بنیا صدیق، پہلا پہلا آیا ہے بنیا صدیق، سونے میرے نبی دا سونا اور رفیق، سونے میرے نبی دا ہے سونا اور رفیق، او غار تے مزار والے پیار بڑے سونے، ہے سونے نے حضور سجدے یار بڑے سونے، پیارے نے حضور سجدے یار بڑے سونے۔ میں صدقے جاواں قربان جاواں میرے نبی دا یار سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، بڑی محبت دے نال کہندے نے، صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے، مسلم دے اندر روایت موجود ہے، حضرت عبداللہ ابن مسعود میرے نبی دا چھوٹا جہا یار ہے، میرے نبی نال محبت کرن والے، بریک بریک پنڈلیاں والے، اللہ نے انہیں شانہ دیتیاں نے، اللہ نے انہیں مقام دیتا ہے، اللہ نے انہیں عظمتاں دیتیاں نے۔ اللہ اللہ وہ تیز ہوا آندھی عبداللہ دیاں پنڈلیاں ہلنا شروع کر دیتیاں نے، پریشان رب نے انہیں دیتا ہے، اللہ نے انہیں معافیاں دین والا، اللہ نے انہیں نرم دل والا، اللہ نے انہیں محبتاں کرن والا عبداللہ ابن مسعود نو بنا دیتا ہے۔ سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، سیدنا عبداللہ کہتے ہیں مومن نو اللہ پاک نے انہیں شانہ دیتیاں نے، اللہ نے مومن نو انہیں مقام دیتا ہے، اللہ نے مومن نو انہیں عظمتاں دیتیاں نے۔ جدو بندہ مومن گناہ کر لیندہ ہے، اللہ اللہ یہ گناہ کر کے بڑا پریشان ہوندہ ہے، یہ گناہ کر کے بڑا شرمندہ ہوندہ ہے، یہ گناہ کر کے بڑا نادم ہوندہ ہے، اللہ اللہ یہ گناہ کر کے رب دے بوئے تے آ کے گڑ گڑا کے او دے کولوں منگدا ہے، اللہ اللہ انہوں ایویں محسوس ہوندہ ہے میرے اتے ایک پہاڑ کھڑا ہے، ہنے میں اتھوں نکلاں گا میرے تے پہاڑ گر جائے گا۔ یعنی مومن بندے دی نشانی ہے، یہ گناہاں تم دیکھ کے بڑا پریشان ہوندہ ہے۔ تے تانوں مینوں پتہ نا اسی کنے گناہ کرنے ہاں، ہر بندہ جدو اپنی چار پائی دیتے پیندا ہے، اے دے سینے دی طرح اے دی ہر چیز اے دے سارے دن دے عمال کتاب دی طرح کھل جاندے نے، اے دا ضمیر اینوں جھنجھوڑدا ہے، او بندیا باز آ جا، اوے او دے بوئے دے تے آ جا، او جی دی رحمت دا دریا وگدا ہے، او جی دی پیار اور محبت دی انتہا نہیں، جدے بارے میں پیار نال محبت دے نال جملے دینا چاہنا وا۔ انشاءاللہ تینوں ایک مہینے تک میرے جملے تیرے سینے دے اندر محبتاں دے پیار پان گے، تیرے سینے دے محبت دا رس گھولن گے، تیری زبان دے تے مٹھاساں جان گیاں، او رحمت دا ہے دریا الہی تے ہر دم وگدا ہے تیرا
تے کم بن جاندے میرا میں صدقے جاواں قربان جاواں اللہ 24 گھنٹے آوازاں ماردا ہے او دے بوئے تے آ جا جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے جیڑا مومن بندہ ہے اینو بڑی پریشانی ہوندی ہے جدوں گناہ کر لیندا ہے اللہ دے دروازے دے اوتے آ جاندا ہے اے پہاڑ میرے اوتے کدے گر نہ جاوے میں قربان جاواں جیڑا فاجر ہوندا ہے بدکار ہوندا ہے سیاہکار ہوندا ہے اللہ تو دوریاں اختیار کرن والا اللہ تو دور بھجن والا جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے گناہ کر کے اینو کوئی چیز محسوس نہیں ہوتی اے اپنے تے بھاری وزن محسوس نہیں کردا جناب عبداللہ کہندے نے اے جدوں گناہ کر لیندا ہے اے پریشان نہیں ہوندا اے نادم نہیں ہوندا اے گھبراندا نہیں بلکہ اے دی زبان دے اوتے اے دے چہرے دے اوتے ایویں تر و تازگی رہندی ہے اینو ذرا بھی ٹینشن نہیں ہوندی جناب عبداللہ ابن مسعود کہندے نے جویں ایک بندے دے چہرے دے اوتے کوئی مکھی بہ جائے تے بندہ اپنے ہاتھ دے نال اڑا کے پراں کر دیندا ہے تے کنا کہ ٹائم لگدا بھئی منٹ لگتا تے جڑا فاجر بندہ ہوندا ہے انہوں بھی ایویں محسوس ہوندا ہے انہوں گناہ کر کے کوئی شرمندگی ہوندی نہیں ہوندی امام الانبیاء جناب محمد وہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم ایڈا اچھا نبی ہے میں نال نال اشارے دینے نے نبی پاک دی عظمت دے اندر کیوں یہ جنی گستاخی کرتے ہیں اسی نبی پاک دی اونی عظمت بیان کرنے ہیں یہ اللہ نے سانو شرف دیتا ہے میں پھر کیوں نہ کہاں پیار نال محبت دے نال ہائے سونے جیا کوئی جگتے نہیں آیا ایڈی ٹلی سبحان اللہ مر جو مدینے جا کے قاری صاحب انہاں نو جگایا کرو کی کر دیتا جے انہاں نو ایہو جیاں کٹیا قسم دیاں عورتاں کٹیا قسم دے مرد جننے مرضی پیدا ہو جان اللہ پاک نے میرے نبی نو سرداریاں دیتیاں نے اللہ نے ختم نبوت دا تاج پہنا دیتا ہے میں گلی گلی اس بات دا اعلان کرنا چاہنا وا میں پیار اور محبت دا اظہار کرنا چاہنا میرا ذوق تے شوق ہے اوے اللہ دی میں قسم کھا کے کہنا مینوں پرسوں اتنی شدید درد سی روزے دی حالت دے اندر 2-3 تقریراں کیتیاں اتنا گلا بند ہویا سی اللہ دی قسم ایک جگہ دے اوتے گیا انہاں اتنا اصرار کیتا انہاں قاری صاحب ایک نعت ہی سنا دیو میں ایک نعت سناؤن لی بیٹھا میرا رب گواہ میں 1.25 گھنٹہ تقریر کر دیتی اللہ پاک نے نبی دی نعت سنایا میرے گلے نو اتنا چلائے میں کیوں نہ کہاں پیار نال محبت دے نال او سونے جیا کوئی جگتے نہیں آیا او پیارے جیا کوئی جگتے نہیں آیا کیسا پیارا اور رتبہ جے پایا کیسا پیارا ہے رتبہ جے پایا او تحفہ پیجیا ہویا جے رحمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا او تو قبول کرے تو قبول کرے تو قبول کرے فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ دی قسم ہے جے جننے ہزاراں گستاخیاں کرن والے پیدا ہو جان اللہ نے میرے نبی دی عظمت نو اتنی شاناں دتیاں نے او سارا زمانہ ایک پاسے میں کلے محمد دیاں جتیاں تو قربان کر دیا صلی اللہ علیہ وسلم اس نبی دی عظمت دے اندر میں ترانہ گانا چاہنا وا اوے ارشاد رب نے معراج کرایا ہوئے ارشاد جنہ اچھا نبی اونی اچھی کہہ دیو سبحان اللہ اللہ دی قسم جنہ مزہ فیصل آباد دے اندر نبی دی عظمت بیان کرے آندے پورے پاکستان دے اندر اتنا مزہ نہیں اتنی مٹھاس نہیں جننے مٹھے فیصل آبادی نے جننے پیارے فیصل آبادی نے جنیاں محبتاں والے فیصل آبادی نے اللہ فلا اللہ میں پیار تے محبت دے نال دعوت دینا چاہنا وا آ جاؤ اس نبی دے دروازے تے معافیاں منگ لو رب دے کولوں سنت بنا لو میرے نبی دی سینے دے نال لا لو اوے ارشاد رب نے معراج کرایا کل نبیاں تو ہے شان ودایا کل نبیاں تو ہے شان ودایا او سانی کوئی نہیں جے میرے مہمان دا
کوئی ہور نہیں میرے نبی دی شان دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا، اور تو قبول کرے، تو قبول کرے فیصلہ قرآن دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا۔ اللہ دی قسم تیرے میرے نالوں اے مکڑیاں کامیابیاں لے گئیاں نے، اے چڑیاں پرندے کامیابیاں لے گئے نے، اے حجر تے پتھر کامیابیاں لے گئے نے، اے درخت کامیابیاں لے گئے نے، اے پتھراں نے میرے نبی نو سلام کیتا ہے، انہاں شجراں نے میرے مصطفیٰ نو سلام کیتا ہے، انہاں شجراں نے میرے نبی دے نال کلاماں کیتیاں نے۔ اللہ اللہ اوے تے چھوٹی جی مکڑی میرے مصطفیٰ دے ایویں دفاع کر دی ہے، میرے نبی دی عظمت دے ترانے ایویں گاندی ہے، اوے غاراں چ مکڑی بنا لیں دی جالا، او غاراں چ مکڑی بنا لیں دی جالا، آپ ہو جاندے اور رب رکھوالا، آپ بن جاندے اے رب رکھوالا، تے مل پیائے صدیق دے ایمان دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا، کوئی ہور نہیں میرے نبی دی شان دا۔ اللہ دا قرآن کہہ رہے مال کی کائنات نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ بڑا بخاری اجازت ہے بھئی، وہ بخاری نال پیار جی، قرآن تو بعد درجہ کدا بولو بخاری دا۔ پہلی حدیث بخاری دے وچوں پڑھنا چاہنا وا میرے تے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے، انہاں دا نام سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، میں قربان جاواں ابو ہریرہ کہندے نے کون ابو ہریرہ ہے؟ میرے نبی دا یار ہے، میرے نبی دا ہمسفر ہے، میرے نبی دا ساتھی ہے۔ اللہ اللہ سارے صحابی اپنے گھر دے اندر چلے جاندے نے، ابو ہریرہ مسجد نبوی دے اندر بیٹھا رہندا ہے۔ صحابہ کہندے نے ابو ہریرہ تو اپنے گھر کیوں نہیں جاندا؟ یہ کہندا میں اپنے گھر چلا گیا تے میرے مصطفیٰ دی حدیث کون لکھے گا، میرے نبی دی حدیث کون سنائے گا؟ پھر میں کیوں نہ کہاں پیار نال محبت دے نال اصحاب ستارے ہیں، آقا چاہنے تو مانے نہ مانے کوئی زور تا نہیں۔ اللہ دی قسمیں وہ میرے نبی دیاں گستاخیاں کردے نے ظالم۔ میں کہنا زارا زمانہ ایک پاسے بلال دے کالے پیراں دا مقابلہ نہیں ہو سکدا، میرا نبی تے ایک پاسے جنہوں اللہ نے حسن نہیں عطا کیتا، اللہ پاک نے جنہوں جوانیاں نہیں عطا کیتیاں، مدرے جے قدہ بندہ موٹے موٹے علماء والا ہے۔ اللہ اللہ تے سارے علماء کرام یہ گل بیان کردے نے عام جذبات دے اندر آن کے کہ سیدنا بلال دے پیراں دی آواز جنت دے اندر گئی ہے، میں برملا کہاں گا، وضو کر کے کہاں گا، منبر تے بہ کے کہاں گا، ہاتھ جو قرآن پڑھ کے کہاں گا، نبی دا فرمان سینے لا کے کہاں گا۔ او یارو سیدنا بلال دے کالے پیراں دے اندر جیڑیاں جتیاں نے، رب نے نہ جتیاں دا کھڑاک حوراں تے ملائکہ نو سنا دیتا ہے۔ پیراں چ جیڑیاں کالیاں جتیاں، کالے پیراں چ جیڑیاں جتیاں نے، انہاں دا کھڑاک رب نے جنت دے اندر سنا دیتا ہے۔ اللہ اللہ میں صدقے جاواں قربان جاواں، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے میرے آقا علیہ السلام دے صحابی نے، میرے نبی دے ہمسفر نے، حضرت ابو ہریرہ کہندے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، او یارو ذرا میرے والے ویکھو، توجہ میرے وال ذرا توجہ میرے وال، میری اکھ دے اندر اکھ پا کے میری گفتگو نو سماعت فرمایا جے، میں محبت تے پیار دے موتی تیرے سامنے رکھنا چاہنا وا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، جگاں دے پیر نے فرمایا، آمینہ دے لال نے فرمایا، ساری کائنات دے راہبر نے فرمایا، آقا کہندے نے پہلے زمانے دے اندر ایک بندہ ٹریا جا رہا سی، چلدیاں چلدیاں سڑک دے اوتے رستے دے اندر درمیان دے اندر ایک ٹہنی پئی ہوئی سی کنڈیاں والی، صحیح البخاری دے وچوں حدیث پاک سنا رہا وا۔ جگاں دے پیر نے فرمایا اے بندے دے پیر نو
टहनी लगी है, इन्हें टहनी नूं फड़िया है ते चुक के रस्ते तो साइड दे उत्ते कर दिता है। फशकर अल्लाहु लहू फगफर लहू। सही बुखारी है, इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आमिना दिलाल ने फरमाया, सारी कायनात दे सरदार ने फरमाया, आका कहते ने ने टहनी चुकी है, मेरा रब इन्ना मेहरबान है, मेरा रब इन्ना बख्शनार है, मेरा रब एडा वड्डा दाता है, मेरा रब एडा वड्डा मुश्किल कुशा है। इन्हें टहनी चुके सैड ते कीती है, छोटा जिहा अमल है, अल्लाह पाक ने सारी जिंदगी दे गुनाहां नूं माफ करके जन्नत दे अंदर इस बंदे नूं दाखले अता कर छड्डे ने। अल्लाह अल्लाह दा कुरान कह रहा है, या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। मैं और एक हदीस बुखारी के अंदर सुनाना चाहना वा। अल्लाह इस हदीस दे रावी ने सैयदना सही मुस्लिम के अंदर रवायत मौजूद है, इहदे रावी ने सैयदना अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु, मेरे नबी दे यार ने, मेरे नबी दे वफादार ने, ओ किहो जे यार ने मेरे मुस्तफा दे। ओए आ मैं तेनू टच देना चाहना, मैं तेरा ज़ौक ते शौक बढ़ाना चाहना वा। अल्लाह ओ सारे नबी तो जाना देण वाले, मेरे बुजुर्गां दी रूह तड़पी, बाबा जी मोहम्मद यूनुस सब को रहमतुल्लाह अलैह। मेरे वालिद गिरामी ने बड़ी मुहब्बत के नाल चंद साल पहले इवें बयान किया है, बड़ी मुहब्बत के नाल अपनी किताब सदाए हक दे अंदर लिखते हैं, नबी दे यारां दे इवें जिक्र करते हैं, ओ सारे नबी तो जाना देण वाले, ओ सुते नबी जी दिहाड़े दवाड़े, ओ सुते नबी जी दिहाड़े दवाड़े। तवज्जो तवज्जो, जिन्ना प्यार कीता रज़ी अल्लाह बन गए, जिन्ना प्यार कीता रज़ी अल्लाह बन गए। सहाबा नू इस्लामी सालार आखां, जिथे जिथे लगियां सोने दियां तलियां, ओए उन्हां गलियां नू जन्नत दे बाजार आखां। भाई खालिद इत्थे मेरे कोल आ जा यारा, इधर मैं बड़ी प्यारी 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 मुहब्बत वाली गल सुनाना चाहना वा। अल्लाह मैं सदके जावा कुर्बान जावा। ओए जिन्ना मर्जी मेरे मुस्तफा दे बारे हर्जा सराई करते ने, जब तक सीने दे अंदर, जब तक सीने दे अंदर ईमान है, मुंह दे अंदर ज़बान है, असीं नबी दी अज़मत दे तराने में गांदे रवांगे, अल्लाह दी तौहीद दे इवें नगमे बयान करांगे। मैं प्यार नाल मुहब्बत दे नाल कहना चाहना, मेरे बाबा जी ने बड़ी प्यारी बात लिखी है, ओए अखलाक आला हबीबे खुदा दा। साफा मेरा किथे गया? इत्थे किते मेरा साफा पिया सी। अखलाक आला हबीबे खुदा दा। फैसलाबाद जरा दर्दे दे नाल मेरे मुहब्बत दे नाल प्यार और मुहब्बत दी दावत नूं नोट करके रह जा। ओए अखलाक आला हबीबे खुदा दा, ओ चन्न नाल सोना चेहरा मुस्तफा दा, ओ चन्न नाल सोना चेहरा मुस्तफा दा। दुहाइयां देंदा जे जाबिर प्यारा, दुहाइयां देंदा जे जाबिर प्यारा, दुहाइयां देंदा जे। मेरी रूह
پرواز کر جائے میری جان نکل جائے نبی دا ترانہ پڑھدیاں نبی دی عظمت دے اندر اج میں بہت ہی گلاں کرنیاں چاہنا وا میں زیادہ نعتاں زیادہ شعر پڑھنا چاہنا وا کہ فیصل آباد دے اندر میرے مصطفیٰ دے بارے اللہ اللہ لا نبی آبادی میرے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکتا میرے نبی تو بعد کوئی پیغمبر نہیں آ سکتا میرے نبی تو بعد کوئی رسول نہیں آ سکتا اللہ اللہ میں اس نبی دی عظمت دے اندر ترانہ دینا چاہنا وا او اخلاق اعلی حبیب خدا دا او چند نال سونا چہرہ مصطفیٰ دا دوہیاں دے تاجے اے جابر پیارا سونے نو حسن دا کی آندا جابر سونے نو حسن دا میں شاہکار آکھاں جتھے جتھے لگیا سونے دیاں تلیاں او جتھے جتھے لگیا پیارے دیاں تلیاں اوے انہاں گلیاں نو جنت دے بازار آکھاں اللہ دی قسم ہے جتھے میرے مصطفیٰ دے پیر لگ گئے نے رب نے تے انہاں گلیاں نو بھی جنت بنا دیتا ہے کرو جنی مرضی گستاخی ادوں بھی کئیاں گستاخی کیتی تے رب نے ذلیل کر دیتا کیتا سی کہ نہیں میں صدقے جاواں قربان جاواں اللہ پاک دا قرآن کے رحمان کی کائنات نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میں صدقے جاواں قربان جاواں میرے تے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے انہاں دا نام سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے بڑی محبت دے نال بڑے پیار دے نال حدیث پاک بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک ایسے بندے دے اوتے ناراضی ہوندے نے اللہ ایسے بندے دے اوتے خوش ہوندے نے صحابہ کہندے نے سونیا او کیڑا بندہ ہے جدے تے اللہ انے راضی ہوندے نے جدے تے اللہ دی انیاں رحمتاں وسدیاں نے جدے تے اللہ اتنا پیار کردے نے جنوں رب انیاں محبتاں دے نال بیان کردے نے اللہ اللہ میں صدقے جاواں سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ایک بندہ اپنے گھروں نکلیا سفر واسطے جا رہے ہیں چلدا چلدا جا رہے ہیں اپنی سواری دے اوتے سوار جا رہے ہیں ایدی سواری دے اوتے کھان پین دا ساز و سامان ہے اللہ اللہ اے اپنی سفر دا ذاتی راہ بھی لے کے جا رہے جنگل بیابان آ گئے ذرا محبت دے نال میری باتاں نوٹ کرے آجے صحیح مسلم دے اندروں میں حدیث پاک بنا بیان کرنا چاہنا وا یہ بندہ چلدا جا رہا ہے سفر تے جا رہے ہیں چلدے ایسی جگہ دے اوتے نے مقام کیتا ہے میں تھوڑی دیر واسطے تے ٹھہر جاواں اللہ اللہ ایک درخت دے سائے دے تھلے رک گیا ہے اپنی سواری سائیڈ دے اوتے بند دتی ہے اور سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے آقا انعامدار نے فرمایا ساری کائنات دے سردار نے فرمایا دکھیاں دے منڈار نے فرمایا آقا کہندے نے تھوڑی دیر سون تو بعد اے ویکھے اٹھے ایدی سواری جنگل دے اندر غائب ہو جاندی ہے اے بڑا پریشان ہوندا ہے اے بڑا گھبراندا ہے ایک گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے 4 گھنٹے حتیٰ کہ شام پہ جاندی ہے اے سواری نو تلاش کردا ہے پر سواری ملدی کوئی نہیں اے بندہ بڑا پریشان ہو جاندا ہے مایوس ہو جاندا ہے میں بھوکا پیاسا مر جاواں گا او درخت دے تھلے ٹائیاں مار کے بیٹھ جاندا ہے اللہ اللہ ونگا جہا منہ کر کے بیٹھ جاندا ہے ٹھلا جہا منہ کر کے بیٹھ جاندا ہے میں قربان جاواں ادا بیٹھیاں اے دے سامنے سواری آ گئی ہے اے دے اوتے ترو تازہ کھانا بھی موجود ہے جیڑا بندہ نا امیدی دے اندر بیٹھا ہے اے دے سواری بھی مل جائے اے دا کھانا بھی مل جائے اے کڈا خوش نصیب ہے اے کڈا عظمت والا ہے اے دے اللہ دیاں کنیاں رحمتاں نے اے کتنا کو خوش ہوئے گا اے بندہ خوشی دے اندر آن کے جذبات دے اندر آن کے کہہ پیندا ہے اللہ سونیا میں تیرا رب واں تے تو میرا بندہ ہے وہ کہہ دیو سبحان اللہ یہ خوشی دے اندر آن کے جملے کہہ دیندا ہے کہ ربا تو میرا رب ہے تے میں تیرا بندہ ہوں اللہ نبی پاک نے فرمایا اینا اس بندے تے راضی ہوندے نے جیڑا بندہ یہ کہہ دے ربا تو میرا
بندہ تے میں تیرا رب ہاں. اللہ دی رحمت تو اینا پر امید ہویا وہ بندہ, خوشی چے جملے نکلے, وہ دی سواری مل گئی, وہ کنا خوش ہویا. آقا نے فرمایا یہ دے نالوں کئی گنا بڑھ کے او بندے دی اتے اللہ خوش تے راضی ہوندے نے جیڑا بندہ گڑ گڑا کے او دے بوئے دی اتے ڈگ کے کہندا ہے, بڑی محبت دے نال پیار دے نال کہندا ہے اللہ بھلا اللہ او معافیاں تے کلمہ چے پھیر اللہ سونیا, معافیاں دے کلمہ چے پھیر اللہ سونیا, گالے پسند تینوں تیرے اللہ سونیا, معافیاں دے کلمہ چے پھر اللہ سونیا. تین قسم دے بندے اللہ نو بڑے پیارے لگتے ہیں, اللہ یہ نال بڑیاں محبت کرتے ہیں. اللہ بھلا اللہ پہلا بندہ جڑا مسجد دے کونے دے اندر آ جائے, اپنے گھر دے اندر بیٹھ کے دروازہ بند کر کے ذرا محبت دے نال میری باتاں نوٹ کر کے لے جاؤ, میں اپنی گل میں اختتام دی طرف لے جانا چاہنا وا. اللہ بھلا اللہ جڑا بندہ بڑے پیار دے نال محبت دے نال اپنے گھر دے کونے دے اندر بیٹھ کے اللہ دا بوا کھڑکا لیندا ہے, اللہ دا دروازہ کھڑکا لیندا ہے, اللہ سونیا مال کا 70 سال گناہ کر لینے, اللہ 80 سال گناہ کر لینے, اللہ 50 سال گناہ کر لینے, اللہ دا دروازہ کھڑکاتا ہے, اے کھڑکا دیا اللہ دے بوئے تے آ کے آوازاں مار دیا پکار دیا, اے بندے دے اکھاں چوں آنسو آ جاندے نے, اے دے اتھرو زمین تے نہیں ڈگ دے, اللہ 17 سالاں دے گناہاں تے رحمت دا قلم پھیر دیندے نے. میں صدقے جاوا قربان جاوا, دوجا وہ بندہ ہے جڑا اللہ دے نال پیار کردے ہویا, اللہ تو ڈردے ہویا, اللہ نو رحیم تے کریم مندے ہویا, اللہ نو مہربان تے نگہبان مندے ہویا, اللہ نو غفور الرحیم تے شہنشاہ عظیم مندے ہویا. اللہ بھلا اللہ ایک کونے دے اندر بیٹھ گیا, مسجد دے اندر آن کے بیٹھ گیا, میں صدقے جاوا قربان جاوا, اے روندا ہے پر رونے آوندا کوئی نہیں, اے دی اکھ دے وچوں ایک چھوٹا جہا قطرہ ڈگ جاندا ہے, ایک قطرہ صف دے اوتے نہیں گردا, اللہ 50 سالاں دے گناہاں تے رحمت دا قلم پھیر دے دے. اللہ بھلا اللہ تے تیسرا ایسا بندہ خوش نصیب عظمتاں والا, بڑیاں محبتاں والا, بڑے پیار والا, میں صدقے جاواں قربان جاواں, اینوں رون بالکل نہیں آوندا, بڑا زور لاوندا ہے, بڑا زور لاوندا, بڑا ٹل لاوندا ہے, دل بڑا سخت ہے تے سینے دے اندر پیار نہیں آندا, محبت نہیں آندی. اللہ بھلا اللہ تے لرزدا نہیں, اے ٹلا جہا منہ کر کے بہ جاندا ہے. اللہ کہندا میں تیرا بھڑا جہا منہ ویکھ کے تیرے 80 سال دے گناہاں تے رحمت دا قلم پھیر چھڈیا. او بندیا آ پھر او دے دروازے دے تے قیام دی حالت دے اندر او دے سامنے کھڑا ہوئے گا, رکوع دی حالت دے اندر او دے سامنے کھڑا ہوئے گا, سمیع اللہ دی حالت دے اندر او دے سامنے کھڑا ہوئے گا, جدوں ڈگ پے گا سجدے دے اندر تے اللہ نو گیا کر پیار نال نماز پڑھ کے محبتاں دے نال گیا کر, اے معافیاں دے کلمہ چے پھیر اللہ سونیا, او گل پسند تینوں تیرے اللہ سونیا, چنگیاں کے مندیاں اخیر تیرے بندے ہاں, ہو چنگیاں کے مندیاں اخیر تیرے بندے ہاں. آندے آندے ہو گئی میں تو 5 روزے گزر گئے, 10 گزر گئے, 50 10 روزے گزر گئے, 20 گزر گئے, 22 گزر گئے, 24 گزر گئے, 27 گزر گئے, 28 کنے گزر گئے, 3 کنے گئے, او بولو اے اللہ تانوں ساریاں نوں لے جے سویرے مدینے جانا جے, دل کردا ہے. میں پھر کیوں نہ کہاں پیار نال محبت دے نال, اللہ بھلا اللہ اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں. ہن تے تواڈے مطلب دی گل ہے, ہن تے ٹھلے ٹھلے بول دیو, کہو ہاں سبحان اللہ گج کے. اللہ انہاں ساریاں نو ڈیو کولا پیپسی تو بچا کے زمزم دے نال رجا دے. میں پیار نال محبت دے نال ترانے گانا چاہنا, اللہ بھلا اللہ میرے بزرگاں نے بڑی محبت دے نال لکھی ہے, اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں, بیت اللہ تے مسجد نبوی سانو ہر سال وکھائیں. ان نبی دے بارے عرضہ سرائی
नबी दे बारे गल इहो जे लुच्चियां चुमारां दी और डुब के मर जाओ किसी गंदे गटर च आसमान दे चन्न वाल कोई मुंह करके थुके किथे थुक आएगा। मैनू इत्थे गल बड़ी सोहनी याद है। मिस्र दियां बीबियां ने ताने दिते हजरत यूसुफ दे जुलैखा ने, आंदियां ने किड्डी कमली है झल्ली है बादशाह दी बुढ़ी हो के बीवी हो के अपने गुलाम ते फरेबदा हो गई है। इन्हें आख्या मैं तुहाडा बंदोबस्त करांगी, बड़ा सोहना करा, बड़ियां गल्लां करदियां टैं टैं करदियां फिरदियां। यूसुफ ने सलाम को वादा किया, हजरत यूसुफ नूं लैके आईयां, हत्थां 'च छुरियां फड़ातियां, सेब फड़ा दिते। यूसुफ ने आख्या सोहणिया अपने हुसन की एक झलक विखा। वो कह दिओ सुभान अल्लाह। मैं सुभान अल्लाह घुमाउण तो बगैर मैं नहीं जे भाई तकरीर करता, जिड्डा मर्जी वड्डा फतवा ला दिओ, मैं अद्धी तकरीर तुहाडे को करानी, फिर कहो सुभान अल्लाह। मैं सदके जावा कुर्बान जावा। हजरत जुलैखा हजरत यूसुफ अलैहिस्सलाम नूं जुलैखा कहंदी है जरा नजर मारी अपने हुसन दियां इनू तजल्लियां विखाई जरा प्यार नाल मुहब्बत नाल। हजरत यूसुफ अलैहिस्सलाम निकले ने। मैं सदके जावा हजरत यूसुफ नूं अल्लाह ने कायनात दा हुसन अता कर दिता है। मैं सदके जावा कुर्बान जावा। हजरत यूसुफ आए ने, इन्हां ने सेब कट्टन दी बजाए अपने आप पोरियां नूं वट लिया है। ओ मेरी ते तेरी कायनात मलका तेरी ते मेरी सैयदा आयशा सिद्दीका ताहिरा मुताहिरा, मेरे नबी दी जिद जान, मेरे नबी दी हुमैरा, मेरे नबी दी प्यारी, मेरे मुस्तफा दे नाल मुआवजा करन वाली सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा। ओए ओदी जुत्ती तो सारे जग नूं कुर्बान कर दिया। अल्लाह अल्लाह। सैयदा आयशा कहदियां ने ओ मिस्र दियां बीबियां ने हजरत यूसुफ दा हुस्न वेखिया अपने पूरे वड ले ने। ओए अगर मेरे मुहम्मद दा हुस्न वेख लैंदियां अपने जिगरी कट देंदियां, अपने कलेजियां च छुरियां चला देंदियां। अल्लाह अल्लाह। अल्लाह पाक ने मेरे मुस्तफा नूं इन्ना हुस्न अता कीता है, अल्लाह ने मेरे मुस्तफा नूं इन्नियां जवानियां अता कीतियां ने, अल्लाह पाक ने मेरे मुस्तफा नूं इन्नियां ज़िंदा अता कीतियां ने। अल्लाह अल्लाह। मैं सदके जावा कुर्बान जावा। आओ मैं प्यार ते मुहब्बत दे नाल बोलियां पाना चाहना वा उस नबी दी असमत दे अंदर। आओ मैं तुहानू एक तराना सुना देना चाहना वा। और रुतबा बुलंद वेखोया मेना दे लाल दा। मैं अज थोड़ी थोड़ी गल करनी है पर रज के शेर पढ़ने ने, मेरा दिल बड़ा करता है। मैं अज नबी दी असमत दे अंदर नबी दी शान दे अंदर तराने भी सुनावा, नाल तौबा दे अल्लाह दी मेहरबानियां भी बयान करा। और रुतबा बुलंद वेखोया मेना दे लाल दा, रुतबा बुलंद वेखोया मेना दे लाल दा। आया नहीं आउणा कोई सोना ओदे नाल दा, है रुतबा बुलंद वेखोया मेना दे लाल दा, रुतबा बुलंद वेखोया मेना दे लाल दा। सूरत भी सोहनी है सोहने मजबीन दी, ओए अरिश बनी सैरगा फर्श दे मकीन दी, अरिश बनी सैरगा फर्श दे मकीन दी। सानी ना कोई उस्मान उस बकमाल दा, है रुतबा बुलंद वेखोया मेना दे लाल दा। आओ मैं बड़ी दुआ देना चाहना वा। अल्लाह जिन्हें उच्ची आमीन कहने वाले ने, जेड़े उच्ची सुभान अल्लाह कहने वाले ने, अल्लाह इन्होंने रातों रात मक्के मदीने ले जा। ओए अल्लाह ते अनहोणियां कर देंदा है, ओदे दरबार च कोई कमी है? ओए ओदे दरबार दे अंदर वादे ही वादे ने, घाटे कोई नहीं। ओदे दरबार दे अंदर खसारे ने, ओदे दरबार दे अंदर इजाफे ने। वो बड़ा मेहरबान है। मेरे बुजुर्गों ने बड़ी मुहब्बत दे नाल गल कीती है। अल्लाह कर मंसूर दुआएं सानू अरब पाक ले जाए। पंजाबी साहब उत्थे महफिल लाउंदे ने ना जामे मस्जिद ऐशा च, अल्लाह दे फजल नाल ये भी मस्जिद जामे मस्जिद ऐशा ही बन गई है। जरा प्यार नाल मुहब्बत दे नाल कह दे सुभान अल्लाह। मैं प्यार ते मुहब्बत दे तराने देना चाहना वा। अल्लाह कर मंसूर दुआएं सानू अरब पाक ले जाए। बैतुल्लाह ते मस्जिद नबवी सानू हर साल वखाए। तेरा मक्का शहर निराला जिथे जम्मिया है कमली वाला, हो जिथे जम्मिया है, हो जिथे जम्मिया है कमली वाला, हो जिथे जम्मिया है कमली वाला।
اللہ سانو بھی صدقے اوتھے او زمزم دے نال رجائیں اللہ کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں پڑھا بخاری او پڑھا بخاری ایک اور سناؤنا میں حدیث میں صدقے جاوا قربان جاوا یہ دے راوی نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے نال محبت کرن والے میرے مصطفیٰ دے نال پیار کرن والے میرے نبی تو تن مندیاں جانا میرے نبی تو تن مندے نذرانے پیش کرن والے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اکرم شاکر صاحب تشریف لے آئے جی اکرم شاکر صاحب آ گئے السلام علیکم میں قربان جاوا میں اشارہ دے دیا جے میں اپنی گل نو خط اختتام دی طرف لے جانا چاہنا وا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری کے اندر روایت موجود ہے میرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ دلال نے فرمایا ساری کائنات دے سردار نے فرمایا وہ کائنات دے لوگوں پہلے زمانے دے اندر ایک ایسا بندہ سی پہلے زمانے دے اندر ایک ایسا گنہگار سی پہلے زمانے دے اندر ایک ایسا سیاہکار بندہ سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے رستے دے اندر چلدا جا رہا سی چلدے چلدے ایک ایسی جگہ دے تے پہنچے گرمی دی شدت ہے اینو بڑی پیاس لگی ہے بھوک تے تیرے بڑا ستایا ہے ایک تھوڑی دور گیا چلن واسطے پانی دی تلاش واسطے چلدے چلدے کنویں دے اوتے پہنچے آئے ایک کنویں دے اندر داخل ہو گیا ہے کنویں دے اندر جا کے انہیں پانی پیتا ہے اللہ اللہ پاک دا شکریہ ادا کیتا ہے جدوں کھوہ چوں باہر نکلے آئے ایک کنویں دے بنیرے دے اوتے درو کنویں تو تھوڑے جے دور کنویں تو تھوڑے جے دور ایک کتا بلک رہا ہے پیاس دی وجہ تو بڑا پریشان ہے اللہ اے مٹی دے اوتے اپنیاں زباناں مارے اے دے دل دے اندر رحم آیا ترس آیا اللہ دی مخلوق دی اوتے اینو مہربانی نے کیتی ترس آیا دل لرس گیا دل ہل گیا اللہ نے نرمی دیتی سی اللہ دا خوف دے سینے دے اندر سی اللہ دی بڑی محبت سی اللہ نال بڑا پیار کرن والا سی اللہ دے ڈر تو ڈرن والا سی اللہ دے خوف تو ڈرن والا سی اللہ دے دروازے دے تے آن والا سی اس بندے نے اپنے موزے دے اندر اپنی جُتی دے اندر پانی کھوہ دے وچوں کڈیا ایک کتے دے منہ دے اوتے لایا امام بخاری نے نقل کیتا ہے فشکر لہ فغفر لہ اللہ پاک نے اس بندے نو اس عمل دی وجہ تو مالک کائنات نے اللہ پاک نے اس بندے نو معاف کر چھڑیا ہے اللہ نے بخش دیتا ہے اللہ پاک نے شاناں تے عظمتاں دے چھڑیاں نے اللہ پاک نے جنت الفردوس دے داخلے دے چھڑے نے اللہ پھر میں کیوں نہ کہاں پیار نال محبت دے نال آ جاؤ اس رب دے دروازے دے اوتے جڑا ادھی راتی پکارا پاندا ہے آ جاؤ اس رب دے دروازے دے اوتے جڑا دن دے ویلے یاد کردا ہے آ جاؤ اس رب دے بوئے دے اوتے جڑا اوکھے سوکھے ویلے سنن والے آ جاؤ اس رب دے دروازے دے اوتے گنہگاراں نو چاہیے اللہ دے بوئے تے آون بے اولاداں نو چاہیے اللہ دے دروازے تے آون اللہ سیاہکاراں نو چاہیے اللہ دے دروازے تے آ جاؤ نا او یارو پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں اگر زندگی ساری بیکار گزر گئی ہے اگر 50 سال گزر گئے نے اگر 70 سال گزار بیٹھے ہو نا آؤ نا ایک راتی ٹل لا کے گڑ گڑا کے رو کے او دا دروازہ کھٹکھٹاؤ ویکھے اجے اللہ دیاں رحمتاں کیویں وسدیاں نے او پر او دے واسطے شرط ہے پیار میرے مصطفیٰ دا سینے دے اندر ہونا چاہیے ڈر اللہ دا اپنے دل و دماغ دے اندر ہونا چاہیے پھر میں کیوں نہ پیار تے محبت دے نال ترانہ دینا چاہنا وا میں اپنی گل نو مکانا چاہنا وا تانوں جوش و خروش دلانا چاہنا وا آقا دیاں او جننے اپنائیاں سنتاں جنت چ آقا دے او نال ہوے گا ایک کتھے قرآن دی بھی گل کر لئیے میں تانوں پہلے گل کہی سی میں بڑی درد دل نہ گلاں کرنے قرآن دی گل کری قاری صاحب نے قرآن ختم کیتا نا تسی سنیا ہے اللہ دا تواڈے تے احسان عظیم ہے میرے مصطفیٰ صحابہ دی مجلس دے اندر بیٹھے نے توجہ میرے وال آقا علیہ السلام دے یار بیٹھے ہوئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دے اندر انج پہ پھب دے نے جویں چند تاریاں دے اندر سجدہ ہے میرے نبی دا ایک یار آیا جدا نام ہے سیدنا کبیسہ رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا ہے اپنے گھروں جو نکلے آئے دل دے اندر قرآن دا علم سکھن واسطے تماتے آرزو لے کے نکلے آئے
دل دے اندر قرآن دیا محبتاں لے کے نکلے آئے, دل دے اندر قرآن دا پیار لے کے نکلے آئے, دل دے اندر قرآن دی لالچ لے کے نکلے آئے. اللہ تینوں مینوں بھی قرآن پڑھن دیا توفیق عطا کر دے. یہ نہیں رمضان جائے تے قرآن بند, رمضان جائے تے نمازاں بند, رمضان جائے تے اللہ دی یاد دا بوا بند, کھڑکیاں دروازے بند. نہیں یہ رمضان اللہ پاک نے اخلاص کا مہینہ بنایا ہے. اللہ پاک نے رمضان میں انہیں شانہ دیتیاں نے. اللہ پاک نے رمضان کو تیرے میرے واسطے پریکٹس دا ذریعہ بنا چھڑے آئے. میرے مصطفیٰ دا یارے یہ نام ہے سیدنا کبیسہ رضی اللہ تعالیٰ عنہ. اپنے گھروں نکلے نے تے دل دے اندر قرآن سکھڑ دی تما لے کے آئے نے, دل دے اندر قرآن دی محبتاں لے کے آئے نے. نبی پاک اپنے یاراں دے اندر بیٹھے ہوئے نے, نبی پاک اپنے صحابہ دے اندر بیٹھے ہوئے نے. اللہ اللہ آقا علیہ السلام دے نیڑے پہ گئے نے تے آن کے کہندے نے سونیا میں اپنے گھروں قرآن دا علم سکھن واسطے آیا ہاں. میرے مصطفیٰ نے اپنے نیڑے کر لیا ہے, میرے نبی نے اپنے لاگے بڑھا لیا ہے. او جنوں میرا نبی اپنے نیڑے کر لوے انہوں جہنم دی اگ نہیں چھو سکتی. او جنوں میرا مصطفیٰ اپنا لب لا دے انہوں جہنم دی اگ نہیں چھو سکتی. جدی کنڈ دے اتے میرا آقا اپنا ہاتھ پھیر دے انہوں جہنم دی اگ نہیں چھو سکتی. جدے واسطے میرا نبی جنت دے آرڈر کر دے انہوں جہنم دی اگ نہیں لگ سکتی. جدے واسطے میرا مصطفیٰ رضا دے سرٹیفکیٹ عطا کر دے انہوں جہنم دی اگ نہیں چھو سکتی. اللہ نے میرے نبی نے اتنی عظمتاں دتیاں نے. گستاخیاں کرن والے رڑ گئے, گستاخیاں کرن والے ذلیل ہو گئے, گستاخیاں کرن والے برباد ہو گئے. اللہ دی قسم جنہاں نے میرے نبی دی سنت نو سینے نہ لائے, قرآن نو سینے نہ لائے, اللہ نے شانہ دے چھڑیاں نے, اللہ نے مقام دے چھڑے نے. حضرت کبیسہ نو نبی پاک نے اپنے نیڑے بٹھا لے, نبی پاک نے اپنے قریب کر لے آئے, نبی پاک نے کانڈ دے اتے ہاتھ رکھیا. یہ کہندے نے سونیا میں قرآن سکھن واسطے آیا ہاں, میں قرآن دی محبت لے کے آیا. تو آقا نے فرمایا کبیسہ جدو تو اپنے گھروں نکلیا سے تے جنگلاں دے درخت تیرے واسطے سلامہ پیش کر دے سن, تے مچھلیاں سمندر دیاں تہواں چ تیرے لیے دعاواں کر دیاں سن. اللہ کائنات دی ہر چیز تیرے واسطے دعا گو بن گئی. کیوں؟ تو سینے دے اندر قرآن دی محبت لے کے آیا ہے. اللہ اللہ میں سن کے جاواں قربان جاواں, پھر میں کیوں نہ کہاں پیار نال محبت دے نال آقا دیاں جننے اپنائیاں سنتاں او جنت چ آقا دے نال ہوے گا. ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا او بڑا رتبہ کمال ہوے گا. سنت رسول نالی پیار کر لے, پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے, او پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. حوض کوثر اوتھے تینوں ملے پیڑنوں, پلان والا آمنہ دا لال ہوے گا. ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا. اللہ دی رحمت نبی دا ساتھ بڑی وڈی چیز ہے. اللہ دی رحمت نبی دا ساتھ اس تو بڑی سعادت مندی نہیں, اس تو بڑا مقام نہیں, اس تو بڑا ثابتہ حیات نہیں, اس تو بڑا دنیا دا منشور تے مشن نہیں. اللہ اللہ اے دے تو بڑی شانہ تے عظمتاں نہیں. میں صدقے جاواں قربان جاواں آقا جا سواری تے سوار ہون گے او سجے کھبے مدینی دے یار ہون گے. او سجے کھبے سجے آج بھی ستے نے دو کہ نہیں, وہ بولو عمر جو مدینے جا کے بولو کنیاں میں تمہوں دعاواں دتیاں نے. یہ گل کوئی اور کہے تسی ڈانگ لے کے وہ مگر چڑھ جانا سانو مارن دیاں بد دعاواں دینا. اللہ دی قسم مدینہ میٹھا ہی ہے نا. جدو مدینے دا نام آتا ہے کوئی بندہ کو جرت کردا گل پین نو. میٹھا وہ بولو میٹھا مدینہ کہہ دیو میٹھا مدینہ. کیوں ڈر دے ہو؟ مدینہ میٹھا نہیں, مکہ بھی میٹھا ہے تے مدینہ بھی. بولو میں پیار نال محبت نال کہنا
खब्बे मद्दे निद यार होणगे, ओ सज्जे खब्बे मद्दे निद यार होणगे, ओ सज्जे खब्बे मद्दे निद यार होणगे। हाथ विच डाची दी महार फड़ के अगे अगे चले दा बिलाल होवेगा। साथ जिन्नों सोने दा नसीब हो गया, साथ जिन्नों सोने दा नसीब हो गया, बड़ा दरूद बा कमाल होवेगा। आका दियां जिन्ने अपनाइयां सुन्नता, जन्नत च आका दे नाल होवेगा। मेरा ईमान है कल क़यामत दा दिन होएगा, कारी एहसानुल्लाह साकी साहब नू अल्लाह कहेगा, ओ सोहणिया दुनिया ते कुरान पढ़ के आया है, दुनिया ते कुरान सुना के आया है, दुनिया ते क़यामुल लैल करके आया है, दुनिया ते मेरा जिक्र करके आया है। आओ जन्नत दियां सीढ़ियां ही चढ़दा जा, कुरान पढ़दा जा, चढ़दा जा। ओ कंजूसी क्यों करते हो? तुहाडा इमाम है, कुरान चढ़दा जाते कुरान पढ़दा जा, जन्नत दी जिस सीढ़ी दे उत्ते तेरा मुकाम होएगा, उस जगह ते तेरा मकान होएगा। जन्नत दे अंदर उस जगह ते तेरा महल होएगा। अल्लाह अल्लाह। फिर आ जाओ गुनहगारो, आ जाओ सियाकारो, आ जाओ बदकारो, ए रमजान तेरे मेरे वास्ते नसीहत दा पैगाम लेके आए, इबरत दा पैगाम लेके आए। आ चढ़दियां जवानियां वाले, दुनिया तो जान वाले कंधा दे के आना है अपने घर दे अंदर आन के। अल्लाह दी कसमें तेरियां लमारियां दे अंदर कुरान पे ने, इन्हां ते कट्टा जमया है। एक कुरान तू बना ले अपने गल च लटकाण वास्ते, एक कुरान तू बना ले अपने बाजू ते बन्नण वास्ते, एक कुरान तू बना ले अपने पेट ते बन्नण वास्ते। एक कुरान आया सी, मन तअल्लमल कुरान व अल्लमहु। मेरे आका ने फरमाया, एक कुरान जेड़े पढ़दे ते पढ़ांदे ने, जेड़े सिखदे ते सिखांदे ने, अल्लाह ने सारे जमाने दे विचों इन्हां नूं शान ऐसी दित्ती है। आमिना दे लाल ने फरमाया, किरामिल बारारा, एक कुरान पढ़न वाला कल क़यामत नूं मुअज़्ज़ज़ फरिश्तियां दे नाल होएगा। मैं जो कुछ सुनाया है, बयान किया है, अल्लाह पाक मेरे समेत सब नूं कुरान और हदीस ते अमल दी तौफीक अता फरमाए। अल्लाह माफियां तौबा करन दा अल्लाह सानू सारियां नूं मौका अता फरमाए। व आखिरु दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।